نبی پاک علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول والے دن آپ نے وفات پائی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی روح پرواز ہو جاندی ہے تے ایک بکریاں دا چرواہا وے، بکریاں چاردا پیا وے، نالے ڈگدا وے، کدی اٹھدا وے، کدی ڈگدا وے، کدی اٹھدا وے، اکھاں دے اندروں آنسو جاری نے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پوچھدے نے اے بکریاں دے چرواہے تینوں کی گل ہے؟ او کدی تو ڈگنا وے، کدی اٹھنا وے تے تیریاں اکھاں دے اندروں آنسو جاری نے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جدو خبر مدینے دے اندر پھیل جاندی ہے، آقا دی روح پرواز ہو گئی ہے، آقا وفات پا گئے نے تے دل ٹوٹ جاندے نے، پھول مرجھا جاندے نے، اکھاں غمگین ہو جاندیاں نے، صحابہ تے غم چھا جاندے نے تے اے رابی کہندا اے جڑا بکریاں دا چرواہا وے کہندا ابو بکر تینوں نہیں پتا نبی پاک علیہ الصلوۃ والسلام وفات پا گئے نے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دی طرف جاندے نے تے جا کے دیکھ دینے آقا دے اتے چادر دھاری دار پئی ہوئی ہے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ چادر ہٹام دینے آقا علیہ الصلوۃ والسلام دے بوسے لین دینے تے کسے نے دسیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ حواس باختہ ہو گئے نے۔ حضرت عمر کہن دینے اگر کسے نے کیا کہ آقا دنیا تو وفات پا گئے نے میں جڑی او دی تونے تن دے نالو جدا کر دواں گا تے حضرت ابو بکر نو جدو پتہ چلے آوے تے حضرت ابو بکر مسجد نبوی دے اندر جاندے نے تے منبر تے تشریف فرماون دے نے تے حضرت ابو بکر کہندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد جڑا محمد دی عبادت کرتا وے آقا علیہ الصلوۃ والسلام فوت ہو گئے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے وفات پا لئیے۔ فمن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جڑا اللہ دی عبادت کردا وے اللہ زندہ وے، اللہ زندہ رہے گا۔ آئیے عرض کر رہا وا آقا علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد پہلا اختلاف ہویا وے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے نے آقا نے وفات نہیں پائی۔ حضرت ابو بکر نے جدو اے بات کہی ہے تے نال رب دا قرآن پڑھیا وے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت عمر نے اے آیت پڑھی ہے تے حضرت ابو بکر نے اے آیت پڑھی ہے۔ حضرت عمر نے اپنی جڑی تلوار میان دے اندر پا لیندے نے، معلوم ہویا اختلاف ہو جائے جتے حدیث آ جائے رب دا قرآن آ جائے اختلاف ختم کر دینا چاہیے وے۔ آئیے اللہ پاک فرماندے نے اے جڑی آیت وما محمد الا رسول
محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے قد خلت من قبل الرسل، اس تو پہلے کئی رسول آئے، کئی نبی آئے، دنیا تو چلے گئے نے۔ حضرت آدم آئے اور چلے گئے، حضرت نوح آئے تے چلے گئے، حضرت ابراہیم آئے تے او بھی چلے گئے، موسیٰ آئے او بھی چلے گئے اس دنیا نو چھڈ کے۔ حضرت یعقوب آئے او بھی اس دنیا تو چلے گئے، حضرت یوسف آئے او بھی اس دنیا تو چلے گئے، حضرت یحییٰ آئے اس دنیا تو چلے گئے، حضرت داؤد آئے اس دنیا نو چھڈ کے چلے گئے، حضرت یوشع آئے اس دنیا نو چھڈ کے چلے گئے، حضرت سلیمان آئے وہ بھی اس دنیا نو چھڈ کے چلے گئے۔ آئیے عرض کر رہا ہاں اے نبی بھی آئے نے اس دنیا نو چھڈ کے چلے گئے نے، تے کوئی دو دن جاگتے جی گئے نی، پھر موت پیالہ پی گئے نی، تے سب یار مسافر تھی گئے نی۔ پڑھو لا الہ الا اللہ تے 10 حضرت ابراہیم کیتے، موسیٰ عمران کلیم کیتے، ساڈے ہادی نبی کریم کیتے۔ پڑھو لا الہ الا اللہ۔ اللہ پاک فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم۔ اللہ فرماندے نے اگر اے تبھی موت فوت ہو جان یا قتل کر دیتے جان، شہید کر دیتے جان، کیا تسی اپنیاں ایڑیاں تے پھر جاؤ گے؟ تے جڑا اپنیاں ایڑیاں تو پھر جائے گا یعنی اسلام تو پھر جائے گا، نبی دی وفات نو نہیں منے گا تے اللہ نو ہرگز نقصان نہیں پہنچا سکدا۔ واسا یجز اللہ الشاکرین، قریب اللہ پاک جزا دیں گے شکر کرن والیاں نو۔ پورے قرآن دے اندر اللہ پاک نے اپنے محبوب دا نام محمد 4 مرتبہ بیان فرمایا وے۔ پہلا مقام میں تھوڑے سامنے بیان کر دیتا وے، آئیے رب دا قرآن سنیے۔ دوسرے مقام تے اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ تیسرے مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم کفر عنہم سیئاتہم واصلح بالہم۔ چوتھے مقام تے اللہ پاک نے اپنے محبوب کا نام محمد بیان فرمایا وے۔ اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نبی پاک عظمت والے شان والے مقام والے آپ دا نام محمد لیا لب مل جاندے نے اور پھول کھل جاندے نے دل نو سکون ہوندا وے آئیے سنیے تے آمدے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول والے دن آپ نے وفات پائی ہے تے صحابہ دے غماں دے پہاڑ ٹوٹ جاندے نے صحابہ پریشان ہو جاندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو غسل دتا گیا وے تے صحابہ دے اندر اختلاف ہو جاندا ہے کوئی کہندا حبشے دے اندر نبی پاک نو کھڑنا وے دفن کرنا وے جتوں دا کوئی صحابی ہے ہر ایک دی کوشش اے وے آقا نو ساڈے علاقے دے اندر ساڈے شہر دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو ساڈے ملک دے اندر دفن کیتا جائے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے صحابی اے صحابیو سن لو اے میرے یارو سن لو آقا نے فرمایا سی جتے نبی وفات پاندا وے اوتے ہی دفن ہوندا وے جتے نبی وفات پاوے دفن بھی ہوتے ہوندا وے 10 صحابہ آندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھدے نے تے 3 دن تک نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھدے رہنے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جدوں دفنا کے صحابہ واپس آ رہے نے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ کہندیاں نے بلال تاڈا کیویں دل کیتا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے مٹی پان دے تے بابا جی نے انہاں باتاں دا ترجمہ کیتا وے انس بلال نبی دیو یارو انس بلال نبی دیو یارو تے تسی نبی کیتے چھڈ آئے ایسے سونے مکڑے تائیں کیوں کر خاک سمائے تے تسی تے پاک نبی تے اتو جانا گو لگمان دے تے یار یارانو انج تے نائی اندر خاک چھپان دے تے صحابہ کو کی کہندے نے کچھ نہ رہ گیا بس اساڈے تے ورت گیاں تقدیراں ہوش حواس نہ رہ گیا کوئی تے بھول گیاں تدبیراں اللہ پاک دا فیصلہ وے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور نبی پاک علیہ الصلوۃ والسلام اور 12 ربیع الاول والے دن آقا نے وفات پائی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام اور 12 ربیع الاول والے دن آقا نے وفات پائی ہے تے تو 12 ربیع الاول والے دن تو جشن منانا وے جناب تو بھنگڑے پانا وے تو جھنڈیاں لانا وے اور جس دن آقا نے وفات پائی ہے جس دن حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ پریشان سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے جڑے میرے تے غماں دے پہاڑ ٹوٹے میرے تے غماں دے پہاڑ ٹوٹے اگر دن تے ٹوٹ دے تے جڑے دن سن اے راتاں دے اندر بدل جانے سن
او تو اس دن بھنگڑے پانا میں او جس دن حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے حواس کھو بیٹھے او تو اس دن بھنگڑے پانا میں جشن منانا میں جس دن حضرت حسن بھی رو رہنے حضرت حسین بھی رو رہنے اور جس دن صحابہ اور صحابیات دی آنکھاں دے اندر آنسو جاری نے تو اس دن جشن منانا میں حضرات درد کریاں وا آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت دے اندر اختلاف ہے آقا دی وفات دے اندر کسے دا اختلاف کوئی نہیں آقا علیہ الصلوۃ والسلام نے 12 ربیع الاول والے دن آقا نے وفات پائی ہے صحابہ پریشان نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے 2 دن بڑے خوشی دے آئے ایک دن او خوشی دا دینے جس دن آقا علیہ الصلوۃ والسلام مکیوں ہجرت کر کے مدینے آئے سن مکیوں ہجرت کر کے مدینے آئے سن تے بڑا سما سی بڑے لوگ خوش سن او دن بڑا خوشی دا سی تے جڑا غمی دا دن جس دن آقا علیہ الصلوۃ والسلام نے وفات پائیے صحابہ تے غماں دے پہاڑ ٹوٹ جاندے نے صحابہ پریشان ہو جاندے نے آئیے عرض کر رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 12 ربیع الاول والے دن آقا نے وفات پائی ہے 12 ربیع الاول والے دن اعلیٰ حضرت انہاں دے اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی انہاں دی فتاوی رضویہ دے اندر یہ بات موجود ہے اسی تے وکھائی بھی تانوں پتہ وے جدوں رولا بنیا میں دکھائی ہے انہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑی ولادت آقا دی جڑی پیدائش 8 ربیع الاول والے دن لکھی 8 ربیع الاول والے دن آقا دی پیدائش لکھی ہے تے انہیں بھی اپنی فتاوی رضویہ دے اندر لکھیا ہوئے آقا دی جڑی وفات ہوئی ہے 12 ربیع الاول والے دن آقا دی وفات 12 ربیع الاول والے دن آقا دی وفات ہوئی ہے تے نعرہ لایا جاندہ وے سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں اور پہلے میں یہ بات دسو جھنڈیاں لانا ثواب تے انہاں لانا کی اور جھنڈیاں لانا ثواب تے لانا فیصلہ تسی کرنا وے اور بتیاں لانا ثواب تے بعد دے اندر انہاں لانا او گیے بیت اللہ گلیاں دے اندر بنانا ثواب تے بیت اللہ نو ڈھانا اور سمجھ آ رہی ہے جے بنانا ثواب تے ڈھانا نبی پاک دا روزہ مبارک بنانا ثواب تاڑے نزدیک ثواب تے تسی دسو بعد دے اندر او نبی دا جڑا روزہ ہے اونوں ڈھانا پھر بھی سانو کہندے جے اے گستاخ نے او تینوں ذرا برابر خیال نہیں آندا او جھنڈیاں لانا ثواب تے جڑیاں جھنڈیاں نے انہاں نوں لانا اے کیے اوہی جھنڈیاں باج بازاراں دے اندر جناب کوڑا کڑکڑ دے اندر او جھنڈیاں ہوندیاں نے انہاں جھنڈیاں دی بے حرمتی ہونا اے کیے آئیے پھر بھی سانو کہندے نے اے گستاخ نے او کوئی غیر مسلم میرے نبی دا خاکہ بنائے تے انہوں ٹھائے بیت اللہ بنا کے انہوں ٹھاوے تے اسی سارے کہنے انہیں بیت اللہ دی گستاخی کیتی ہے انہاں نے ساڑھے ایمان تے حملہ کیتا وے او تو کیسا مسلمان ہے بیت اللہ بنانا ہے او بازار دے اندر آقا فرماندے نے سب تو بری چیز بازار ہے سب تو بری چیز بازار ہے
جس بازار دے اندروں جانور بھی گزرتے نے انہاں بازاراں دے اندر بیت اللہ بنانا میں تے پھر دن چڑھدا وے تے بیت اللہ ٹا دینا وے نبی دا روزہ بنانا ہے تے نبی دا روزہ ٹا دینا ہے تے پھر تینوں شرم نہیں آندی او کیک تیار کروانا وے او کیک تے نبی دا نام لکھوانا وے کیک تے نبی دا نام لکھوانا ہے پھر اسے کیک تے چھری چلانا وے او تیرا دل کیوں نہیں کمبدا تیرے ہاتھ کیوں نہیں کمبدے جدو تم میرے محبوب دے نام تے چھری چلانا وے او جنہاں نے آقا نو پہچانیا او جنہاں نے آقا دی رسالت نو سمجھیا صلح حدیبیہ دے مقام تے حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ نے محمد الرسول اللہ لکھیا وے تے جڑے مشرک نے کہندے نے رولا ہی رسول دا وے جے رسول مان لیے تے رولا ہی ختم ہے رولا ہی رسول دا وے اے محمد بن عبداللہ لکھیا جائے محمد الرسول اللہ نہ لکھیا جائے رسول اللہ کٹیا جائے آقا فرماندے نے علی اس نو مٹا دے حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے سونیا میرا دل مطمئن نہیں ہوندا میں محمد الرسول اللہ لکھ دے تے اے دے تے لیک مار دواں